قربان جاواں ذرا غور کر دے جانا سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں مدینے دی سرزمین اے 22 لاکھ مربع میل دا حکمران حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ راتاں نو پیرا دیندے پینے راتاں نو پیرا دیندے پینے پیرا دیندیاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو مدینے دی ایک نکر تے خیمہ نظر آیا اے خیمے دے اندروں بی بی دے رون دیاں بازاں آئیاں حضرت عمر خیمے دے قریب چلے گئے بھائی پھیرو دے رہنے والوں مسلمانوں آخرت دی فکر جنہ دے دل دے اندر ہوئے آخرت دی فکر جنہ دے دل دے اندر ہوئے ایویں دے کام کر دینے ایویں دیاں نیکیاں کر دینے نیکیاں لب دینے گناہاں تو بھج دینے اسی گناہ لبنے آتے نیکیاں تو بھجنے جنت دیاں ٹکٹاں لگیاں ہویاں نے ویزے لگے ہوئے نے اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو حضرت عمر خیمے دے باہر چلے گئے نے جا کے آواز ماریے تے ایک نوجوان باہر آیا اے نوجوان امیر المومنین نو جاندا نہیں حضرت عمر نو پہچاندا نہیں حضرت عمر فرماندے نے نوجوانا تو کون ہے کتھوں آیا تے مدینے دی نکر تے خیمہ کیوں لایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کیتا اے نوجوان غصے دے اندر پریشانی دے اندر غصے دے اندر کہندے اللہ والیا میں تے اگے ہی بڑا پریشان میں تے اگے ہی بڑا غم زدہ میں تے اگے ہی بڑا مصیبت زدہ اتوں تو میرے کولوں سوال و جواب دا معاملہ شروع کر دیتا جا اپنا کام کر جا کے حضرت عمر فرماندے نے نوجوانا میں سلاکے دا رہن والا اے سلاکے نو جانن والا حضرت عمر کہہ رہے نے امیر المومنین ہون دا پھر نہیں دسیا نوجوانا اگر میرے لے کوئی خدمت ہوئے تے دس میں تیرے کام آ سکنا اے نوجوان کہندے اللہ والیا میری بیوی اس وقت میری بیوی دے بچے دی پیدائش دا وقت قریب ہے ساڈے بچے دی پیدائش دا وقت قریب ہے میری ماں نال کوئی نہیں میری بہن نال کوئی نہیں عزیزو گھر دے اندروں بیوی کوئی نہیں اسی مدینے دے اندر آئے ساں امیر المومنین نو ملنا آئے ساں آپ دے اندر آپ دے کولوں بیت المال دے اندروں کوئی سامان لین واسطے آئے ساں اے معاملہ پیش آ گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اے نہیں آکھیا میں تینوں جاندا نہیں تو میرے علاقے دا نہیں تو میری برادری دا نہیں تو میرے قبیلے دا نہیں جا جا کے اپنا کام کر جا کے حضرت عمر فرماندے نے نوجوانا کوئی گل نہیں تو پریشان نہیں ہونا میں اپنے گھر جانا وا اپنی بیوی نو نال لے کے آنا وا حضرت عمر اپنے گھر دے اندر آئے نے حضرت ام کلثوم بنت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ علی دی بیٹی ام کلثوم نو اٹھایا حضرت فاطمہ دی بیٹی ام کلثوم نو اٹھایا آپ فرماندے نی بی بی رب دے کولوں نیکیاں لینا چاہنی ہے حضرت ام کلثوم فرماندیاں نے امیر المومنین جی میں فاطمہ دی بیٹی ہاں میں علی دی بیٹی ہاں میں نیکیاں کیوں نہ لواں گی حضرت ام کلثوم نو حضرت عمر نے واقعہ دسیا آپ نے روئی پکڑ لی آئل پکڑ لیا زچکی دے وقت دا سامان پکڑ لیا مسلمانوں اے 22 لاکھ مربع میل دا حکمران اپنے موڈیاں تے لکڑیاں رکھ لیاں اپنے موڈیاں تے لکڑیاں رکھ لیاں حلوے دا سامان پکڑ لیا ہنڈیاں نو ہاتھ دے اندر پکڑ لیا خیمے دے باہر کھڑے ہوئے نے آپ نے چولہا بنانا شروع کر دیتا ام کلثوم نو اندر پھیر دیتا مسلمانوں اے 22 لاکھ مربع میل دا حکمران لو کانا بعدی نبی اللہ کانا عمر دا اعزاز پان والا میرے نبی دا سسر اے علی دا دماد اے خلیفہ داؤں میں جندہ محل میرے نبی نے جنت دے اندر ویکھیا جیڑا بول دا زمین تے وے اللہ سمانا تو قرآن بنا کے نازل کر دین دے اے پھوکا مار مار کے آگ پیا جلان دے آگ جل پئیے حضرت عمر حلوہ تیار کر رہے نے ادھروں حضرت ام کلثوم نے آوازہ ماریاں امیر المومنین جی مبارک ہوئے اللہ کریم نے تواڈے یار نو بیٹا عطا فرمایا جدوں امیر المومنین دا نام سنیا امیر المومنین دا نام سنیا امیر المومنین دا نام سنیا اے بی بی بھی چپ کر گئی نوجوان بار بیٹھا سہم گیا حضرت عمر دے پیری ڈگ پیندا امیر المومنین جی سانو معاف کر دیو راتی گستاخیاں کر دے رہے ہیں
22 لاکھ مربع میل دا حکمران ہے، 22 لاکھ مربع میل دا حکمران ہے، بیت المقدس نو فتح کرن والا، ادھی رات نو لوکاں دیاں خدمتاں کردا پیا۔ اوے بھائی پھیرو دے رہنے والوں مسلمانوں، تواڈے کولوں مین روڈ گزردا ہے، اپنی آنکھاں دے نال ایکسیڈنٹ ویندے آ، روز ایکسیڈنٹ ویندے آ، کدی کسے نو اٹھایا میرے تے کیس بن جائے گا، کدی کسے نو پانی پلایا، ہیں جی کدی کسے نو پانی پلایا نہیں پلایا، پھر آخرت دی فکر، آخرت دی فکر انہاں نو پوچھو جڑے ایڈے ایڈے بڑے عہدیاں تے بیٹھ کے بھی خدمت کر رہے۔ اللہ سیدنا عمر جیسا تقوی نصیب فرما۔ پتہ ہے کون ہے عمر؟ میں آخرت محبت دا اظہار کراں، بات مکا دیاں۔ پتہ ہے کون عمر؟ اللہ اکبر اللہ۔ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، جنوں جنوں عمر نال پیار میرے نال مل کے کہے گا کیا باتاں۔ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ عمر خطاب جو بولن لئی لب کھولدا اے، بن بیندے قرآن عمر جو بولدا اے، بن بیندے قرآن عمر جو بولدا اے۔ کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں، صرف عمر والا بولے گا محبت دے نال، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ ذرا غور کرے ہو، حضرت عمر فلسطین جا رہے نے بیت المقدس نو فتح کرنے واسطے، جنہ دے دل دے اندر آخرت دیاں فکراں ہوندیاں نے، غلام دے اونٹ تے بیٹھ دیاں واریاں آ گئیاں۔ حضرت عمر فرماندے نے غلاماں سواری نو روک لے، تیرے بہن دی واری آ گئی ہے۔ اے غلام بول کے آمدے نے امیر المومنین جی، لوکی کی کہن گے امیر المومنین پیدل چل رہے نے، غلام اونٹ تے بیٹھے، غلام سواری تے بیٹھے۔ حضرت عمر فرماندے نے مینوں لوکاں دا پتہ کوئی نہیں، واری تیری ہے، کل رب نو جواب بھی دینے۔ حضرت عمر کی کہندے نے روک سفر ہویا حکم غلام نو جاری ہے، اٹھتے بے جا پیدل میری واری ہے، اٹھتے بے جا پیدل میری واری ہے۔ اوے راہب گر گئے پیری گر گئے، راہب پڑھ کے توراتاں، پیری گر گئے راہب پڑھ کے توراتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا بات۔ آخری جملے تے غور کرے ہو، اللہ اکبر۔ میرا عقیدہ میرا مسلک، عمر نو جیڑا مننے او حق والا اے، ورنہ لعنتی دوزخی دامو، اچھی بولو، ڈر صرف رب دا، سارے بولو۔ عمر نو جیڑا مننے او حق والا اے، ورنہ لعنتی دوزخی دا منہ کالا اے۔ ویر عمر دا ہین یہودیاں لاماتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ او غیرت مند مسلمانوں غور کرے ہو، پتر خلالی ماواں دے جانا فدا کر دل، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دل، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دل۔ ہوئے کمی آپ دساون اپنیاں اوقاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں۔ اللہ کریم سانو حضرت عمر جیسا تقوی نصیب فرما، صحابہ جیسا ایمان نصیب فرما۔ اللہ دوران گفتگو کوئی غلطی ہوگی تو معاف کر دیو۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔